دیوانے دا واہ واہ دعویٰ یار دیوانے دا دعویٰ یار دیوانے دا دعویٰ یار دیوانے دا دعویٰ یار دیوانے دا جوڑ وکھا مینوں جوڑ وکھا سانوں حسنین تے نانے دا جوڑ جوڑ وکھا مینوں زہرا دے بابا دا جوڑ وکھا مینوں سیدہ دے بابا دا سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد اُتے ختم ہو گئیاں سرداریاں سرداریاں مختاریاں محمد اُتے ختم ہو گئیاں دلداریاں غمخاریاں محمد اُتے ختم ہو گئیاں سرداریاں سبحان اللہ سرداریاں سرداریاں غمخاریاں محمد اُتے ختم ہو گئیاں سرداریاں اللہ تعالیٰ نے حضرت یوسف علیہ السلام سے 9 حصے نور خرچ کیتا ہے، لیکن جدو اقصہ دی رات آئی شب معراج دی رات